اللہ قال النبی صلی اللہ علیہ وسلم من ترک سنتی فلیس منی من تشبہ بقوم فہو منہ او کما قال سید الکونین فرمائے جس شخص نے جس میرے امتی نے جس میرے تے کلمہ پڑھنے والے امتی نے میں محمد کی سنت کو ترک کیتے او میرے وچوں نہیں. میں اللہ واسطے عرض کردا نبی تے نفی فرمائیے کہ او میرے وچوں نہیں جڑے منہ تے سنت نہیں. ہن قیامت دے دن اللہ دی دربار ہو سی عدالت خداوندی آبا اللہ نے وزن تھی سے ووضع الکتاب فتر المشفقین مجرمین مشفقین مجرم لوگ اس طرح نے چیخا بھرنے سے یا ویلتنا ما لہذا الکتاب کاش یہ کیسی کتاب ہے لا یغادر صغیرہ ولا کبیرہ الا احصاها. چن چن کے اس یار نے چھوٹے بڑے گناہ گن کے وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا. میرے بندیا جو کچھ دنیا جو کیتا ہی اے تیرے سامنے ہاتھ. مسلمانوں کیڑے دربار ہو کون ذات ہو سی کسی بزرگ نے اپنا تخیل پیش کیا وہ دی خدا کے روبرو جب دل قیامت کا بابا ہوگا تو اس دن باپ بیٹی کا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی. وہ ایسا وقت ہوگا بھائی بھائی سے جدا ہو. یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ. جب آبادنا میں کلشن نماز بھی موجود روزے بھی موجود حج بھی موجود صدقے بھی موجود خیراتیں قربانیاں عمرے موجود سخاوت موجود شریعت دا وقت مستحب بھی موجود مگر ایک کونے تے لکھا دیے کہ اے امتی نبی دا سنت دا تارکھا یہ منہ تے سنت نہیں. ہر عبادت ہر عمل موجود ہے مگر سنت اللہ دے ہی پہلو خدا دے نبی دی کرسی ہو سی. حدیث چاندے نبی کرسی تے بحثن نہیں کرسی دے پیچھو امت دے فکر اٹھے کڑے ہو سن لے دے کڑے ہو سن. با وفا محمد کس قدر بے وفا مگر شہیدی اتو نو چٹ لکھے کرے حوصل ایک چٹتے لکھا کرے حوصل من ترک سنتی فلیس منی. دوسرے چٹچ من تشبہ بقوم فہو منہم. اور میں تو ساری خدمت عرض پیا کردا خدا اپنے محبوب کو سچا کرے دی تہانوں سچا کر. یہ نبی دا فرمان سچے تے نبی نفی فرما چڈیے. اور تھوڑی نماز ضبط روزہ ضبط حج ضبط زکات ضبط سخاوت ضبط قربانی ضبط 40 حج کیتی ضبط وہ تے اپنے غلاماں کو رات دن آزاد کروائے ضبط ساری زندگی دا عبادت ضبط
ایک شے دے پیچھے نبی دی سنت دا تارے کھاوے. نبی جو نفی فرمائی بیٹے جو من ترک سنتی فلیس منی. ہن ہی داڑھی دی اہمیت کو تو آپ دیکھ لے کہ ہی دی اہمیت کس قدر ہے. جے نہیں تے نماز بھی قبول نہیں، جے نہیں تے آنکھوں روزہ بھی قبول نہیں، جے تیرے منہ تے کو نہیں سخاوت بھی ضبط تھی گئی ہے. فرض جرم لے سی جہنم دا پاس دے کے جہنم بھیج چڑے. تو ای واسطے کوشش بیٹا کرے نا کہ مسلمان سارے منہ تے فال تے موجود ہیں، پر یہ جو گندے غلیظ دور ہے جنہیں دور دے غلاظت ذہن تے پئی ہے. صبح کرنا شام تک کسائی نے وجود تے لوہے کو پھیر کے او وال ضائع کیتی پے. اے وال تیرے قیمتی ہے، اے اون خدا پیدا کیتے جڑا خدا تیری ماں کو خدا پیدا کیتی کھڑے. اگر یہ وال محبوب دے خدا کو مقصود نہ ہو دے تیرے منہ تے اے وال پیدا نہ کرے. یہ یاری رب رسول ولی یہ یاری سب خوار یعنی جنہ یاری لئی او ذات دے نال انہاں بڑھ دیاں بیڑیاں تار. جنہ منہ موڑا ادھر کولو او گئے نو ہے جہان ماریا. جنہ کلمہ پڑھ کے عمل نہ کیتا انہاں جیتیاں بازیاں ہاریاں نہیں. پڑھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ. اللہ دی قسم نماز پڑھنے والے نماز پڑھ کر مسجد چلے گئے، بے نماز کا وقت ختم تھی گئے. چار پئی تو لتھے زمین تے بیٹھے، جی زمین تے بے نماز لت رکھی آئی. بے نماز کا لت رکھن تے زمین دی دھار نکل، زمین دی چیخ نکلتی ہے، رڑ کٹتی ہے. دی اللہ مہربانی فرما، اے بد قسمت نمک حرام تیرا پتہ جو کو تو سدے تے تیرے سر تے اے نہ آوے. ہندے بلاوے تے کتے بھی دوڑ کی قدماں وچ جھکن، حیوان بھی انہیں سد تے جھک. اللہ میاں ترندے پرندے بھی انہیں سد تے آون. تیری ساری مخلوق ہندی آواز تے لبیک کہ جب تو ہی نمک حرام کو بلاوے اے تیرے سر تے نہ اٹھے. مولا میری غیرت گوارا نہیں کر سکتی، میری پشتے چلے، میں کو حکم دیتا بلے فخسفنا بہی وبدارہ الارض. جی میں قارون کو کھا گیا بھی یہ نمک حرام کو بھی ایویں کھا. بے نمازوں چودھریوں ملکوں خانوں قریشیوں پیروں مولویوں سردار سن لو میری ماں اور بہنوں. بے نماز جس وقت زمین تے ٹوٹے اللہ دی قسم زمین دی دھار نکلی. اللہ فرمائے میری زمین ذرا ٹھہر جا، میرے بندے کو چند قدم تو رکھ. جب زمین تے ٹردے ساری خدائی اس قدر متنفر ہے کہ ساری خدائی اللہ دی دربار وچ دھار فریاد کیتی کھڑی ہے. کتے منہ پھیری کھڑن، جنگل دے خنزیر منہ پھیری کھڑن، حیوان منہ پھیری کھڑن. سورج دی فریاد ہے، ستارے دی فریاد ہے، آسمان دی دھار نکل گئی ہے. مولا مہربانی کر ہی کو گم کر، اسا نہیں برداشت کر سکتے. جب ساری خدائی متنفر تھی گئی ہے بے نماز کر، اور اللہ کریم نے حکم دیتے جبرائیل جی رب جاؤ اس بد نصیب کو اطلاع دو، او بد نصیب بے نماز فلیطلب ربا سوائی ولیخرج من الارض ومن تحت السماء. بد نصیبہ اللہ دا آرڈر تھی گئی نکل کھڑا تھی جگہ تھی ون میں خدا دی خدائی بھی تو نکل ون. میری زمین چھوڑے، میرے آسمان دے تلو بھاگ ون. میری ساری خدائی تے کل متنفر ہے، میری
دی خدائی تے کو قبول نہیں کی، میری زمین تے رہن دے قابل نہیں، میری آسمان دے تلے رہن دے قابل نہیں۔ او بدقسمتوں یہ کافی ہوئے اگر کچھ غیور مسلمان ہوئے۔ اللہ فرمائے چخے تھی ول نکل ول وہ ہوں ویلے گھر وچوں بندہ اپنے پتر کو پیو کڈھے لے جڑے گھر دا پیو گھر والا پتر تے ناراض تھی ولی جڑے نوکر تے مالک ناراض تھی ویلے اجے چخے تھی نکل کھڑا تھی میرے اکھی دے کوئی تھا ناراض ہے میرے شہر تے قصب وچ واپس نہ آتے وے اللہ ناراض تھی کہ وے اللہ حکم دیتے نکل ونو میں خدا دی خدائی وہ کیڑی جائے کتاب نوجوانوں میرے سرداروں سن جب زمین دے اتنے چلتا ہے نہیں نکل سکتا ہاتھ دھرم تھی کہ والی ہوں دی خدائی وچ موجود ہوں دا رزق کھاوا ہوں اللہ فرمائے جبرائیل جیر وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا وَلَهُمْ أَعْيُنٌ لَا يُبْصِرُونَ بِهَا وَلَهُمْ آذَانٌ لَا يَسْمَعُونَ بِهَا أُولَئِكَ الْأَنْعَامُ بَلْ هُمْ أَضَلُّ أُولَئِكَ هُمُ الْغَافِلُونَ۔ کتے کو بھی اللہ کریم نے آنکھ دیتی کان دیتے نے دل دیتے تو حیوان کتے دے مقابلے وچ انسان کو اکھ کان دل دیتے مگر ایکو انسانیت دا اکھ کان دل اکو حیوانیت دا اکھ کان دل۔ ہاں ہوں اپنے کن نال مالک دی آواز سنی لبیک کی کرے چاہے مالک روٹی گھتے نہ گھتے پر مالک دی سڑ تے سر جھکائی کڑی وہ او دیکھ کے مالک دا حیا کرے دی آنکھو آنکھو نا او دیکھ کے مالک دا حیا کرے دی او سن کے مالک دی آواز کو فکر کرے لے آنکھو سنی بھی کھڑی دیدہ بھی کھڑی فکر بھی کیتی کھڑے کے ساتھ میں کو کھڑا مرے دے میں آدھا وہ سردار بیٹھے مالک اپنا بیٹھے تے نوکر گزرے لیا عبد الرحمان دیکھتا کھڑے سنگا دوجی سڑتے بھی نہیں آیا سنگا بھی کھڑے نال بھی کھڑے تریجی سڑی تے چوتھی سڑتے تو ساسن جتی چاہ کی ہوں بتھاڑ بھی کٹے سو دھکے دے کے قد بھی جڑے سو مگر فیاض خدا تو قربان تھی یہ جی مہربان خدا ہی رحیم خدا ہی وہ اندر سڑ تے لکھیا دے پر تہاڈی روٹی بند نہیں کرے گا تو کو کچا تے ککھاں جھوپڑیاں وچوں نہیں کڈے گا تہاڈا پانی بھی بند نہیں کرے گا وقت انتظار بیٹھا کرے دے کہ بندہ تو آسے ہی کوٹھی کو بھی جڑے چھوڑا سے تے رون دے کپڑے لہا گر سے روح کد گر سا کیوتی تیرا مردہ کو بھگا سدے تھا تیرے کمرے وچ پھر میں تیری پوزیشن دیکھا تیرے گھر والے ہی مردے نال پیار کرے یا نہیں کرے جڑا مردہ تیرے جڑے کمرے وچ موجود ہو سی اللہ فرمائے رات کو تیری ماں بھی درکل تیرے قریب نہ باسی تیری گھر والی تے کلاٹی کری ہو سی بچہ تے کل جدا ہو سن تیرا مردہ اکیلا بھی ہو سی تیرے نوکر غلام بھی تیرے نال مہر گوارا نہ کر سی اللہ فرمائے قدر الانسان آنا انصاف آیا نہیں مارا جی انتہا اج تیرے ہاتھ خالی ہے تیرے انگلیاں دا گوٹھا لہا گدن ہے تیرے سر دے تے تیرے سر دے ٹوپیاں تیرے سر دی تاج شہنشاہی اتار گدن ہے تیرے کھدر دی ٹیٹرون دے کرتے لہا گدن ہے تیرے وجود دے سلوارا لہا گدن ہے تے کو کھدر تے پرانے کپڑے بھی چھٹی کرل ہوں کوٹھی وچوں بھی آپ کھڑیا دل جلتی نال ہی کچھو وہ تیری کھائی کتنا گڈی کھڑے جگلا بھی ٹویا کھٹی کھڑے اللہ فرمائے حیا نہیں بھی آیا کوٹھی کیوں چھوڑی آنے وہ مال کتھی جڑے مال پیچھے جڑی کوٹھی پیچھے جڑی اولاد پیچھے اور جڑی جائیداد پیچھے میں اللہ دے ساری کو اہمیت نہ بھی دیتی اج تو جو میرے دربار چانا پہ خالی ہاتھ کڑے منہ نال پیا ہائے بلال فنادا تو لڑ گئے کئی وپاری
کئی اپنی آپ بچا کر گئے، کئی کھیپ لٹا گئے ساتھ سودا دست بدستی دا نہیں ملی رقم ادھاریے یا گال فقیر دی یاد رکھے متوجہ یار ویسا ان پہ لوگ سر تے بہ کے آدھے بیٹھ لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مسلمانوں اللہ دی قسم کر کے آبا اس وقت کوئی پرسان حال نہ تھی سی الاعمال بالخواطر تیری خاتمے دا دار مدار عمل دی سوچ گر کی ہو جائے عمل کی تھی ہوئے لگ کاری سر تے بیٹھے ہوئے ایک لفظ قرآن دا اثر نہ ہوا جب دنیا تے ہوندا نہ برسے وہ اپنی کلام دا اثر نہ ہونے سی جب تک زندگی وچ ہوندا نہ برسے وہ کلمہ اپنا نہ پڑھاندے سی جب تک تو ہوندا زندگی وچ نہ برسے وہ اپنا رزق دی خیرات بھی تیرے حق وچ قبول نہ کرے سی ساری دنیا دے پھوک جھاڑ کرنے والے ولید غوث کتب تیرے سر پہ کھڑ کے ہاتھ اٹھا کر ہوں غشور خدا نے اعلان کر دیتا ہے میرے کو اپنی ربوبیت دی قسم ساری دنیا دے قاری ساری دنیا دے علماء مفسر مفکر محدث ساری دنیا دے غوث دے کتب تیرے سر دے پہلو وچ کھڑے ہوون تے آ کے دوئی دے ہاتھ کھڑے کرن اللہ فرمائے جب زندگی وچ تو میرا نہ بنا میرے سر دی پرواہ نہ بھی کیتی میرے سر کو اہمیت نہ بھی دتی اللہ فرمائے سبحان اللہ اللہ فرمان پلیت کو ناوڑنے صاحب اکو ندس جرا ندس پلیتیا نال ہدنا نہیں اکو کئی پلیتیا نال پر ہی اکو میں ہک کو چھوڑے سے ہر دنیا دی خلافت ون چاہیے سے اٹھاڑ نک لباس بھری کھڑے ناگا سن اللہ فرمائے ہی پلیت کو گھر چنا واندے سو ٹٹیاں وچ تے لپا ملے سو اکو ٹٹیاں وچ تے چھپا ملے سا اکو کن کن پکڑ کے ٹٹی چ ڈھک ملے سا پر نہ اپنے گھر وچ آوا دے سا نہ محمد دی مسجد نبوی وچ ونجا دے سا واہ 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 زندہ واہ واہ تکبیر آخو تھا ناراض نہ تھی سو ایک گل کی وجہ قربان تھی اس مومنہ بی بی صحابیہ تو آدھے 70 جوڑے موجود کیٹرون دے ویراتی جوڑے موجود گھر والی دا 174 جوڑا موجود میراسی دے پتر دی شادی تھی وے تے میری ماں ایک گھنٹے واسطے 40 جوڑا چاہیے ایک منٹ دا جوڑا تبدیل کریں دیے دسے دیے کہ میں سیٹھ دی گھر والیا چودھری دی گھر والیا ملک دی گھر والیا ایک لہندی پیے بیا پیدی پیے تجربہ خدا دی دربار دی حاضری دا وقت آولے بہانہ بڑائی کھڑے کیوے کر پتر جو پلید کر سچن کبڑے ہر وقت ٹٹی کرے لے دشا نماز کیوے پڑھا ہی بد نصیب کل پچھا وگے میری ماں میراسی کو خوش کرن دی خاطر تے ایک گھنٹے واسطے 40 جوڑا تبدیل پئی کرے نہیں تے جہاں رب پتر بھی دیتی کھڑی اے وجود دی تندرستی بھی دیتی کھڑے جنہ رزق گھر چ سابی کھڑی نما خرام اندے گھر دی حاضری دا ٹائم تھی نے ایک جوڑا نکال کے رکھتا جڑے ویلے نماز دا ٹائم تھی نے پلیت جوڑے کل 69 جوڑا پا کے اندے در تے حاضر تھی ول تے شکریہ ادا کر کے سجدے وچ سر جھکے سبحان ربی الاعلی ہاتھ اٹھا کے اللہ میں تیری شکر گزار ہاں کہ یا لوگ بھی ہیں جنہاں کو نے دھن دیتی نہ من دیتی نہ بچے دیتی نہ عزت دیتی نہ کپڑا دیتی پاور دا نہ اللہ میں کھاون دی روزی دیتی ہے اللہ تیری ذات کا شکریہ ادا کر دے اتنا دیتی جو میں تیرے دربار وچ نویں کپڑے پا کے تیرے دیتی حاضر تھئی بیٹھی ہوں میری حاضری کو قبول کر میرے گھر والے دی کمائی وچ برکت فرما میرے بچہ کو نیک بنا اللہ میرا خاتمہ ایمان سے کرے میرے مال جان عزت
دی حفاظت فرماوے مگر عقل مند مئی کوئے گلیات بے عقلاں دے نال ہی گل دا واسطہ بھی کوئی قربان تے صحابیہ بی بی تو تھی وہ جڑی صحابیہ دے گھر وچ ہک چادر ہے پورا جوڑا کوئی نہیں نہ صحابی دا جوڑا ہے پورا نہ صحابیہ دا ہکا گھر وچ چادر ہے جس وقت نماز دا ٹائم تھی نے صحابیہ بی بی تڈی لپیٹ کے ہک چنڈ وچ بیٹھ ویندی ہے صحابی گھر دی چار دیواری تے تالا لگا کے چادر کو اوڑ کے دوڑ ویندے سائیں دے پیچھے با جماعت نماز ادا کرے جب سویرے حضور سلام پھرے دل صحابی سلام تو بعد جلدی نال اٹھی کے جتی پیا پھر ہوندے میرے محمد جو پھر دل صحابی وینا پہ صحیح سوچی کہ خیر کو نہیں آج میں محمد خطبے کو دعا کو جڑا میرا صحابی چھوڑی وینے خیر کو نہیں صحابی ہی واسطے پیا دوڑ دے ورنہ میں آپ تدی لپیٹ پاسا محمد دی روحانی بیٹی کو چادر دے ساتے ہو بی بی چادر اوڑ کے خدا دا سجدہ ادا کرے مسلمانوں اللہ دی قسم کر کے ادا بی بی آدھا کئی عرصہ تک ہکا چادر رہ گئی ہے اس ذات تقوی کو دیکھ بی بیا نہ صحابی کہے صحابی دے سامنے شکوہ کیتے نہ بی بیا صحابیہ دے کہے سہری صحابیہ بی بیا دے سامنے شکوہ کیتے جو کہے کو آنکھوں سرے کپڑی کہونی ہی ڈر کنوں کہ کیوں جے کر آنکھوں میں طرف نراب سی ونجے اللہ فرماوے کہ میری بندی تے میرے بندہ دے سامنے میرا شکوہ کیوں کیتا یہ ڈر بی بی تی صحابی کو یہ ڈر لگ گیا بس چپ کر کے ہی کی چادر اتنا بی بیا کل نماز کلاس ہی نہیں آئی نہ صحابی کل حضور دے پیچھے نماز کلاس ہی نہیں آئے اور ایک دن حضور اکرم صلی اللہ علیہ وسلم نگاہ چ رکھی بیٹھل صحابی ایک دن جلتی نال اٹھن لگے تے ایک بار ایک پیر قدم رکھے ایک اندر نبی جو پھر حضور اشارہ فرمائے ہی میرے صحابی کو حکم نے بہ جاؤ صحابی حکم دی تعمیر وچ بہن لگے سوچس کہ ہن باہر والا اندر پیر کیویں آنا اندر والا باہر کیویں آنا نبی دے حکم دے خلاف تھی نے یار نے تکلیف برداشت کی تھی پر اتھے جچے وچ بہ گئے نبی دی نگاہ اس صحابی دے چہرے تے حضور دے دل ہوندے اکھاں وچوں ایویں آنسو پیا وانجل جویں موسیٰ دھار بارش برسے صحابی روندا بیٹھے صحابی دے دل و دماغ ایک فکر پیدا تھی گئے اجنبی حکم نے سی کہ میرا صحابی میں محمد دی دعا کو چھوڑ کے پہلے کیوں ہے جے سچا دے خدا دا شکوہ جے نبی دے سامنے جھوٹ بولے نہ تے ایمان ضائع تھی تیسرے نمبر تے جے دیر کرے نہ تے گھر والی دی نماز کلا ان جہنم کانت مرصادا للطاغین لابثین فیہا ایک نماز کلا کر اسی جہنم وچ اسی ڈبی وچ ایک ڈبی ایک غوطے وچ 2.88 سال تک کھڑنا صحابی دے دل و دماغ وچ فکر پیدا تھی گئے رو نڈال کیا گئے میرے صحابی نے سب تو پہلے میرے سائیں نے سب تو پہلے اپنے صحابی کو قریب کی آپ نے فرمایا میرے صحابی خیر ہے میں محمد دی دعا کو چھوڑ کے جلتی نال کیوں روندے تربدا بیٹھے آدھے یا رسول اللہ ناراض نہ تھیو عرض کرے نا جے سچ بولے نا تے ایمان ضائع تھی جے سچ بولے نا تے خدا دا شکوہ تھی جے کور مرے نا صحیح دے سامنے تے ایمان ضائع تھی حضور فرمائے میں حکم دیتے تیرے واسطے میرے رب دا کیا کرے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم صحابی کو ضرورت ہوئی آپ نے فرمایا میں حکم نے نہ حکم دیتا بھی یا رسول اللہ میرے گھر میں یہ چادر موجود ہے جڑی چادر کو اوڑ کے صحیح دے پچھوں نماز پڑھی بھی تہاڈی بیٹی تڈی دی لپیٹ چار دیواری ہک کونے وچ بیٹھی ہے جندرا تالا لگا دوڑ کے ویسا آپ تڈی لپیٹ کے پاسوں تیری بیٹی چادر لپیٹ کے خدا دی حاضری پیش خدا دا سجدہ ادا کرے آپ چادری سدی دی میری ماں آزاد ماں بے نماز ماں اپنے واسطے عذاب بننے والی ماں دنیا کی کیا سمجھ رکھے
میری ماں کیا کل تیرا ایک پتر ایک گھر ایک چمکیلے تیرے برتن تیرے نال وفا نہ اللہ دی قسم کر کے آخو اجڑ تیرا جنازہ راستے تے ودا ہو سی نماز تیری قبر پہلے پہنچی کری ہو جنازہ تیرا راستے تے ودا ہو سی روزہ پہلے قبر پہنچ گیا جنازہ تیرا اجڑ ودا ہو سی زکات قبر پہلے پہنچی زکات اجڑ تینا جنازہ تیرا ودا ہو سی تلاوت قرآن قبر پہ سید القونین نے اپنی بیٹی فاطمہ الزہرا کا ہاتھ پکڑے فرمایا میری بچی سیدہ خیال کرے مت تو ناز کرے کہ میں محمد دی بیٹی مت تو ناز کرے کہ میں سید زادی ہوں علی دی گھر والی ہوں حسنین دی امہ ہوں میرا لقب بطول میں حافظہ عالمہ ہوں میری بچی خیال کرے قبر دی چار دیواری جہس کو نسب نہ پوچھ میری بچی قبر دی چار دیواری پوچھا ویسی عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احد میری بچی قبر دی چار دیواری پھر کے پوچھی نبی دی بیٹی عمل ہے نہیں یہ عمل بد چار دیواری پھر کے ہڈیاں کو پیس کے پوچھیا قبر کہ وہ محمد دی بیٹی بد عملی کیوں کی تھی تو میرے دوستو یاد رکھ لو 14 صدی دی میری ماں میری ہی دنیا تے ساری دنیا بیکار ہی اے دنیا دا شو اے دنیا دے مال و دولت اکٹھے کرن بیکار جڑے مرسے اللہ دی قسم یہ تیرے گھر دے دوست تیرے ہاتھ دے چھلے دی تیرے کنا دا والی آئی آپ لہا تیرے کھدر دے ٹیٹرون دے پیارے پیارے کپڑے لہا گھنسیا پتہ نہیں یہ پرانے یہ نوے بھی نصیب تھی نہیں یا نہیں پھر ہی دنیا نال محبت لگن دی ضرورت کیا غفلت دے وچ عمرہ سو تو یار ودانا درندے جاگل پرندے جاگل ایک سم گئے تو انسان آسن قبراں اتے بوسن خبراں کیوں غافل پہ دیوانا کر یاد خداون باری کو اے بے عقل تو انسان بی بی آئی جن گھر وچ اکا چادر سید کونین فرمائے جا میرے صحابی میرے صحابی کو بیت المال چو کچھ کپڑے کچھ سامان اٹھا حکم دی تعمیر دیر تھی گئی ہے اٹھا بی بیا گھر دے اندر ایویں فرق دی پیے جویں مچھلی فرق رو رو نڈھال تھی اتے اللہ اج تو ناراض تھی گئے میری حاضری تو میرے گھر والے کو کیوں دیر سورج نکلن تے آ گئے صحابی نہیں آیا بی بی آخی بھی اللہ اگر آج میرا گھر والا آیا تو میں اس وقت تک گھر کا دروازہ نہ کھلے سکتا جیسے خدا کے رسول کا فیصلہ نہ صحابی پہنچ گئی دیر تھی گئی دروازہ بھی دیا نہیں کھلے دی دیر کیوں کی دی صحابی نے دروازے تے گھر دے درخواست کو چاہیے ناراض نہ تھی وہ جو صحیح نے حکم دیتے صحیح دی حکم دی تعمیر کی تھی ول بی بی دی چیخ نکل گیا جی خدا دا شکوہ کر رہے محمد دی دربار قیامت دل خدا کو کہا منہ دیکھ رو کے بی بی نڈھال تھی کہ زمین تے ڈھائی کتنے تک سید القونین کو اطلاع ملی ہے سید القونین اٹھی کہ آپ آمن بی بی آتے میں نہ خوش نصیب ہو بی بی آتے دروازے تھی محمد آپ دروازے پہ آ کے فرمائے میری بچی مبارک ہوئی میں محمد تیرے در پہ حاضر ہوں فاطمہ دا ابا دروازہ کو اجے قربان تھی وہ میں کو حیا آدھے میری وجود ننگا ہے میں کیویں میرے مدری قریب کملی اتار کے فرمائے میری بچی دنیا تے اے تیرا انعام ہے جو خدا دے سجدے کو اہمیت میری امت دی مومنہ اور تک نسا دیتی کہ ہی سجدے دی اہمیت اس قدر ہے اے دنیا تے محمد دی کملی ای پہلے دربارہ کملی کو بوسا دے دی ادے سونا میں کو حیا دے تیری کملی دا قسمہ خدا چاہے میں کو وجود نیک نصیب جنا دے ہوں دے بروے نے نیک سبب دل کو صاف کر جا بندہ بتا مل پوی وقت مسلمانہ 14ویں صدی دی ماں آزاد بیٹھی ہے نکمی بیٹھی مگر خدا دا سیدھا نصیب نہیں کیوں اس واسطے جو اللہ کریمی کو کتا کے صورت جو پلیت کر کو پلیت کو اپنے در تے آمن نہیں دے
مکھن سوائے نہیں لسیا بلاول تسیا نو جنا وقت دی کھیر جب روغن جوڑ رکھن وچ بھانیاں دے تے اجو وپاری اینی سیدہ او کیا دسیا پلے سن تسیا نو جنا جم دے کھیر پھٹائے ایک کیری ماری جنا ماما تے جنا مومنا پہ مومن دی شان اللہ قرآن آپ پیش فرمائیے فرمایا ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات آپ تو سبحان اللہ میری ماں مسئلہ شریعت دا جب تک خاوند اجازت نہ دے خاوند دے گھر دی چار دیواری دی چولہے دی سوا بھی میل کے باہر نہ سڑ سکتی نبی صحیح فرمائے بیٹی جب تک کو علی اجازت نہ دے اپنے گھر دی چار دیواری دی کھڑکی کھول کے خالد بن ولید دی گھر والی سہیلی کو بھی گھر وچ نہیں آن سکتی مگر 14ویں صدی دی میری ماں تیرے تے دروازہ کھلے خاوند ہوے نہ ہوے گھر وچ جڑا آوے تیرے تے دروازہ کھلے میری ماں قیامت دے دن خدا تے رسول کو کیا منہ دکھے ہو نبی دی دھی دے متھے کیویں لگسے جڑی نبی دی دھی خیر مارم اندھے کو نہیں دیکھن برداشت جڑی نبی دی بیٹی فاطمہ زہرا قیامت نبی دی دھی دی جماعت چلے کہ او تو ماں دی او بیٹی ہے اللہ دی قسم تے آخری وقت حکم دیتے حسن حسین تو میرے بچے ہو میرے چار پئی تو جنازہ چوانے وہ وقت چوانے جس وقت مدینے دے لوگ رات کو سو گئے ہوون پرندے بھی جاگ دے